آئیے سارے مل کے پڑھیے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ اے سنگار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ کون ہے دے والی کو پوچھے گیا کملی والے اپنی بیٹی دا نام فاطمہ کیوں رکھے آج فرمایا فاطمہ فتمل جو نکلے آؤ فتمل دا مانی آزاد ہے میری بیٹی بھی دوزخ دے آزاد ہے جڑا ایدے نال پیار کرے گا انہوں بھی دوزخ تو آزاد کرا لے گی اس واسطے میں پڑھنا دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ میرے تے تو آڑے دل دا چین کملی والا دو جہاں دا چین کملی والا پر دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ کون فاطمہ کہ بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ وہ جنت دی حکمران تے سالار فاطمہ اے سالار فاطمہ وہ جنت دی حکمران تے سالار فاطمہ اور زہرا جدوں بھی آئیاں کھڑے ہو گئے حضور اے زہرا جدوں بھی آئیاں کھڑے ہو گئے حضور انو کمان تظیم یا کہ پیار فاطمہ اے پیار فاطمہ انو کمان تظیم یا کہ پیار فاطمہ اور محشر حکم ہوئے گا نظرہ جھکا لو محشر حکم ہوئے گا نظرہ جھکا لو والد دی لے کے آ رہی ہے دستار فاطمہ اے دستار فاطمہ والد دی لے کے آ رہی ہے دستار فاطمہ صحیح سردار اللہ تیری قبر منور کرے کہندہ سردار جو بھی منگنائی ترے فاطمہ تو منگے
اے سردار جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے اے سردار جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ او مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ زندہ باد آج دا عنوان عظمت والدین اللہ نے قرآن مجید اچھ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا میں تہاڈا پالنہار میں تہاڈا رب میں تہاڈا پروردگار حکماً وصیت کرنا کہ جدو بھی عبادت کریا جے میری ہی کریا جے اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کام کرنا ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو احسان کی میں کریے تسی سارے نوجوان تو شریف فرماؤ تسی شام نو کم تو آکے اپنے ابو جی دے قدم دباؤ تے کیا تسی اپنے ابو تے احسان کر رہے ہو بیٹا آکے اپنی ماں دے قدم دباوے تے کیا پتر اپنی ماں تے احسان کر رہے ہو تسی مہینے بعد لہا کہ اپنی تنخواہ اپنے ابو جی نو پیش کرو یا امی نو پیش کرو تو کیا تسی اپنی ماں یا باپ تے احسان کر رہے ہو اگر نہیں تے پھر رب قرآن چ کیوں فرما رہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے باپ تے احسان کرو او کیڑا احسان ہے نوجوانوں ایک نوجوان ایک وڈیری مائی کندے تے بٹھا کے تے کعبے دا طواف پیا کرے تے انہوں دسیا کسے کہ آج جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے نبی کریم علیہ السلام دے چچا زاد حضرت عبداللہ بن عباس نے جنہاں نو حبر الامہ کیا جاندہ اس امت دا سب تو بڑا عالم انہوں خیال آیا کہ وقت دے مفتی اعظم نے نبی پاک دے چچا زاد نے صحابی رسول نے بہت بڑے عالم نے حبر الامہ نے ترجمان القرآن نے قرآن مجید دے پہلے مفسر نے انہاں کل مسئلہ نہ پوچھ لوا انہیں عرض کی تھی حضور آج جڑی کندے تے مائی بیٹھی اے میری ماں ہے میرا گھر مکہ تو 6 میل دور ہے آج گھر گیا تے امی نے فرمایا بیٹا میرا دل کرتا ہے میں کعبے دا طواف کر کے آواں حضور ماں کو چلیا نہیں جاتا تے میں اپنی ماں نو کندھے تے بٹھایا تے 6 میل پتھراں تے چل کے آیا عرب دے گرم پتھر کے جنہ پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے او کباب بن جاوے ان گرم پتھرہ تے چل کے میں اپنی ماں نو 6 میل کندھے تے اٹھا کے تے آوے کو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کرا رہے ہیں تے حضور کیا آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے فرمایا بیٹا تو کیا اپنی ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی میں ماں دے آج سارے حقوق ادا نہیں کر دیتے حضرت عبداللہ بن عباس نے فرمایا سن میرا فتوہ فرمایا تینوں جنم دیما لگیاں جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سننا انہاں جھٹکیاں وچوں ایک جھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا جڑا تیری بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاما دی ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تو معلوم ہو گیا کہ انسان اپنے ماں باپ دی کتنی خدمت کر لوے اولاد تے اپنے ماں باپ تے احسان ہو سکتا ہی نہیں
پھر اللہ کیوں فرما دیا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ فیصلہ باد نوجوانوں قرب و جبار تو آمن والیو صورت احوال حقیقت چیبے کہ اللہ نے قرآن مجید نے دوسرے مقام تے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، اللہ فرماتا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اللہ فرماتا تیرے بچپن تو لے کے تیری جوانی تائیں تیری ماں تے تیرے باپ نے جڑے تیرے تے احسان کیتے نا، ان احسانہ دے بدلے چاہینا تے احسان کر۔ تو کتنی بھی خدمت کر لویں تیرا ماں باپ تے کوئی احسان نہیں، کیونکہ اجے تو اپنے ماں باپ دے احسان دا بدلہ پہ ادا کرنا ہے۔ پہلے تے انہاں دے احسانہ دے بدلے ادا کرنا، پھر کو تیرا احسان ہوئے گا۔ تو تے اپنی ماں دے دودھ پلاویں دی ایک چشکی دا بدلہ بھی ساری زندگی ادا نہیں کر سکتا۔ پھر ماں پہ تے احسان کون کرے؟ آؤ سنو قرآن، اللہ قرآن مجید وچ ماں باپ دا کیویں کیویں کتھے کتھے ذکر کر دے۔ پڑھیے قرآن جو سبحان اللہ فرماؤ سارے اچھا بولو۔ میں تہاڈی بڑی تعریف کیتی ہے، بندے فیصلہ آباد والے ویکھ لو۔ ہن میری کانڈ نہ لوایا جے کیمرے والے نے تقریر اپلوڈ کر دینی ہے، پوری دنیا ویکھ لینا ہے، انہاں آکھنا فیصلہ آباد والے بولے نہیں۔ تے میں جدو بھی آیا فیصلہ آباد تو ساتا کدے مینوں مایوس بھیجے نہیں، سبحان اللہ والو۔ اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولو سٹیج والیو، تانوں صرف اس واسطے اونچا بٹھائی دا کہ تسی سارے نال اونچا سبحان اللہ بولو ہیں۔ تے جڑا جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے اونچا جا سبحان اللہ بولو۔ گلا خراب ہو جائے صبح لوگ پوچھو تیرے گلے نو کی ہویا، تے رکھتی آکھیا جے کہ راتی میلاد شریف سی تے میں سبحان اللہ کہندا رہا۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ، کنوں اپنی امی نال جنہ پیارے انہاں اونچا بولے سبحان اللہ۔ میں آج سبحان اللہ اس واسطے بھی ذرا زیادہ کہلوانی ہے کہ عظمت والدین موضوع ہے۔ میری تقریر ہے جو سبحان اللہ انہیں کہنی ہے جیڑا امی نو امی جی تے ابو نو ابو جی کہندا ہے۔ ہونے لگ پتہ نہیں جانا، کیونکہ امی نو تے جی کہندہ رواج ہی نہیں نہ رہے، ابو نو تے جی کہندہ رواج ہی نہیں رہے۔ ایک کوئی بندہ جنہوں جی کہندے ہو وہ تانوں پتہ ہی ہے جیاں نو جی کہندے ہو ہیں۔ میں یہ نہیں کہندہ بالاں دی ماں نو جی نہ کہو، پر اپنی امی نو بھی جی آکھیا کرو ہیں۔ اچھا او بولے جڑا اپنی امی نو جی کہہ کے بلاندا ہے۔ ہاتھ اس گل دی چکنا نشانی ہوندی ہے کہ آپ دیکھ لو میں زندہ بھی ہاں تے جاگدا بھی ہاں۔ حرکت زندگی دی نشانی ہے، حرکت زندگی دی نشانی ہے، کوئی چیز حرکت کرے پتہ لگتا زندہ ہے۔ تو میں سرکار دے جوندے جاگ دے دیوانے لگال کرنی، یا اللہ تسی پائی جان صبح آمین کہو کہ میرے نال مدینہ شریف ہی میرے پیر بھائی گئے سائیاں دے نال ساسی کٹھے مدینہ طیبہ، انہاں دی جلدی دعا قبول ہو جانے۔ یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ بولے حاجیاں دے قافلے جا رہے نے، پائی عثمان بھی حاجی بن کے چلے نے، تو یا اللہ اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے۔ ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف دے سارے روزے مسجد نبی شریف سے افطار کر کے آوے۔ ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے۔ تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہن کام ایتھے رکھیا جی۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ چار آیتاں میں قرآن دیاں پڑھیاں، ان چاروں آیات اللہ نے پہلی اپنی عبادت دا ذکر فرمایا تے نال ہی ماں پیاں دا ذکر کیتا۔ فرمایا عبادت میری کری جاؤ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، فرمایا عبادت میری کرو تے کسی نے میرا شریک نہ ٹھہرایا جے، تے نال ہی فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ آؤ میری ملت دے نوجوانوں، اللہ فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، فرمایا اسا بنی اسرائیل کو لوبے پکا تے پیڑا وعدہ لیا کہ لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا۔ او قوم بنی اسرائیل
اے اولاد یعقوب عبادت میری کرے آجے تے ماں پیاں نال حسن سلوک کرے آجے. آؤ ایک گل میں تانوں بنی اسرائیل دی سناواں, ایک گل تانوں میں اپنی تے تواڈے نبی دی امی دی سناواں, ایک گل پھر میں تانوں امت مصطفیٰ دی سناواں. او جنہاں ماپیاں دا ادب کیتا اللہ نے انہوں نے کیڑے مرتبے تے مقام عطا کیتے. تے پھر جاندے گھر سوچ دے جایا جے اگلیاں تے پچھلیاں نو مقام ماپیاں دیاں دعاواں نال ہی ملے نے تے مینوں تے تینوں مقام کیویں ماپیاں دی دعا بغیر مل سکدے نے. پھر آج سوچ دے جایا جے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے ایک دن عرض کی تھی یا اللہ میں تیرا نبی ہاں, ہر نبی دا جنت چ کوئی نہ کوئی ساتھی ہوئے گا تے میرا ساتھی میں دنیا تے دکھا دے. جی میں نبی کریم علیہ السلام نے فرمایا ہر نبی دا کوئی نہ کوئی جنتی ساتھی ہے. فرمایا جنہیں محمد دا ساتھی ویکھنا ہے عثمان غنی دی زیارت کر لوے. میرے آقا نے فرمایا میرا عثمان میرا جنت دا ساتھی ہے. ہر نبی دا جنت چ کوئی نہ کوئی ساتھی ہوئے گا. حضرت موسیٰ نے عرض کی تھی یا اللہ میرا جنت دا ساتھی کون ہے, میں دنیا تے دکھا دے. اللہ نے فرمایا کہ او فلاں پنڈ دی فلاں دکان تے چلے جاؤ تے اتھے ایک کسائی ہے, کسائی سارا دن گوشت بیچ دے, او تو ہاڈا جنت دا ساتھی ہوئے گا. ذات دا کسائی تے جنت دے وچ اس نبی دا ساتھی جیڑا نبی او وجاہتاں والا نبی ہے جدے بارے رب قرآن وچ فرماوے وَقَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهًا. اللہ فرماتا میرا وجاہتاں تے عزتاں والا نبی موسیٰ او یار رب نال گلاں کرن والا وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِیمًا. موسیٰ کلیم نو خیال آیا کہ میں رب دا ایڈا چہیتا نبی ہاں, اس ذات دا کسائی تو جنت میرا ساتھی ہوئے نا تے مل کے نا ہوا. ٹورے ٹورے حضرت موسیٰ کلیم علیہ السلام دا ایڈریس پوچھ کے جدو دکان تے گئے تے آپ نے چھپ کے دیکھا کہ میں دیکھا کیڑا عمل کماندہ ہے جس عمل دی وجہ تو اللہ نے میرا جنت دا ساتھی بنا دیتا ہے. آپ فرماتے نے میں دیکھیا کہ جدو کو گاک آندہ ہے وہ گول گول بوٹیاں بغیر ہڈی والیاں کول ایک تھیلا رکھے او دے چ ڈالی جاندہ ہے تے ہڈیاں والیاں ویچی جاندہ ہے. آپ نے فرمایا ایک گل کو چنگی تے نہیں, ہڈیاں والا گوشت بیچ دائے تے گول بٹیاں تھیلے چ ڈالی جا رہے ہیں. فرماتے نے میں سارا دن چھپ کے دیکھتا رہا او دی کوئی حرکت کوئی ادا میں ایسی نہ لگی کہ جنت میرا ساتھی بن جائے. آپ نے فرمایا خیال آیا کہ ہو سکتا ہے گھر وچ جا کے بڑی عبادت کردہ ہوئے ساری رات مصلے تے گزاردہ ہوئے نا تے اج میں رات انہوں گھر نہ چیک کرا. آپ او دے قریب گئے ادھر شام ویلے کسائی دکان پہ بند کرے تالا لگایا تے آپ نے فرمایا بھائی میں مسافر ہاں میں رات گزارنا چاہنا جے تو اجازت دے میں تے اج میں تیرا پرونا نہ بن جاواں. یاد رکھو نبی سونے ہوندے نبی سونے ہوندے. میرے آقا علیہ السلام نے فرمایا ہر نبی ظاہری تے باطنی حسن لے کے آیا. موسیٰ کلیم اتنے سونے سن کہ آپ جدو اللہ دی تجلی وے کے آئے نا فلما تجلی ربہ للجبل, جدو اللہ دی تجلی وے کی سوئی دے نکے دا کروڑواں حصہ تجلی. ایک سوئی دا نکا کتنا ہوندہ جدے چا تسی دھاگا ڈال دیو او دے کروڑ حصے کیتے جامن تے وچو ایک حصہ اتنی ساری تجلی اللہ دی دیکھی. حسن اتنا ہو گیا کہ جڑا ویکھدا سی اکھاں تو نبی نہ ہو جاندا سی. او جڑا سوئی دے نکے دا کروڑواں حصہ ویکھ کے آوے او دے حسن دا آ حال ہے تے جڑا کملی والا رج رج کے ویکھ کے آوے او دے حسن دا کی حال ہویا ہوئے گا. اس باب کسائی نے جدو حضرت موسیٰ کلیم دا چہرہ ویکھیا تے حسن ویکھیا تے انہوں خیال آیا ایڈا سونا ہے تے ہوئے نا تے پرونا بنا لوا. انہیں گھر لے کے جا کے بیٹھ کے بٹھایا ڈرائنگ روم میں سیٹ کر کے بستر تے بٹھا کے نا تے جلدی جلدی وہ اندر چلا گیا. حضرت موسیٰ کلیم فرماتے نے میں ویکھیا کہ دیکھا کیڑا عمل گھر چ کر دے. انہیں نہ اپنی بیوی نو بلایا نہ بچیاں نو بلایا, سیدھا ایک دیوار دے قریب گیا, دیوار دے اتے ایک تھیلا پہ لٹک دے. انہیں جا کے تھیلا اتاریا, اتار کے چار پائی کو لے کے آیا, اس تھیلے نو کھولیا تے وچ ایک کمزور جی مائی نکلی.
اس مائی نے بستر نرم گداز بستر تے لٹایا. آپ فرماتے نے میں دیکھیا کہ وہ جڑا سارا دن گوشت کٹھا کردا رہیا نا اس گوشت نو جا کے اس کسائی نے دھویا, دھو کے تے نالے آٹا گندا ہے نالے اگ جلاندا ہے. آپ فرماتے نے میں دیکھیا کہ انہیں چولہے دے اوتے جدوں اس گوشت نو رکھیا پانی وچ انہوں ابال کے بالکل نرم کر لیا, انہیں سالن بنا لیا, نال سالن پکاندا تے نہ روٹیاں پکاندا ہے. کسی نے انہیں تکلیف نہیں دیتی, نہ انہیں بیوی نو آکھیا نہ بچیاں نو آکھیا. آپ روٹی تے سالن تیار کر کے اس روٹی دے ٹکڑے کر کے انہیں اس سالن چ بھگو کے نا تے اس روٹی نو نرم کیتا. جب روٹی نرم ہو گئی نا تے او پیالہ اٹھا کے تے مائی دے قریب آیا. موسیٰ کلیم فرماتے نے سارا نظارہ میں پہ ویکھاں. آپ فرماتے نے روٹی دے ٹکڑے پیالے چو نکال کے اپنے منہ چ ڈال کے ہور نرم کیتا, نرم کر کے تے پھر اس مائی دے منہ چ ڈالے. اس مائی دے منہ چو ٹکڑے ڈالے نا تے اچانک مائی دے لب ہلے. حضرت موسیٰ کلیم فرماتے نے کان لا کے مائی دے لبا دے نال اپنے آواز سنی تے دوڑ گیا تے مائی دے لبا چو آواز آئی بیٹا میں نو پانی پلا. او کسائی پانی لین گیا نا تے حضرت موسیٰ کلیم فرماتے نے میں دیکھیا مائی دے لب پہ ہل دے نے. اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں دوڑ کے مائی دے قریب گیا, مائی دے لبا دے نال میں کان لگائے. مائی پہ عرض کر دیئے عرشاں والیا میں پتر تے بڑا راضی ہوں. عرض کر دیئے یا اللہ میں پتر تے بڑی راضی ہوں, میں دعا کرنی ہوں میرے پتر نو قیامت نو جنت موسیٰ دا ساتھی بنا, میرے پتر نو موسیٰ کلیم دا ساتھی بنا دے. حضرت موسیٰ دیاں کا جیت روئے آگئے, رو کے فرمان لگے مائی جی میں ہی اللہ دا نبی موسیٰ کلیم ہوں, میں خوش خبری دینے آیا ہوں. اللہ نے فرمایا قیامت نو تیرا پتر جنت میرا ساتھی ہوئے گا. مائی نے آنکھ کھول کے موسیٰ دا چہرہ دیکھے ہوں, موسیٰ دا کلمہ پڑھیا, مائی دی روح پرواد کر گئی. ادھر مائی دا پتر پانی لگی آیا, انہیں ویکھیا ہوں دینوں ماں مر گئی. پتر ماں دے سینے دے لینڈ کے روئی جا رہی آؤ. تھوڑی دیر رو کے کہنے لگا آؤ والی آؤ تو کدھرے رب دا نبی موسیٰ تے نہیں. فرمایا ہاں میں رب دا نبی موسیٰ کلیم تینوں کی میں پتا چلی آؤ. کہنے لگا میں بچپن جوے خدایا رہی ہوں, میری ماں دعا کر دی رہی ہے اس ویلے تک موت نہ دیوی جب تک تیرے نبی موسیٰ دی زیارت نہ کر لوا. لگتا تو ہی موسیٰ کلیم ہے. اللہ دے نبی پھڑ کے سینے لگا لے آؤ. فرمایا ذات دا کسائی ہے, اللہ نے میں نو تیرے کو لے بھیجی آئے کہ تو میرا جنت دا ساتھی ہے. فرمایا میں سارا دن چیک کرتا رہے ہوں کیڑا عمل کمانے کے رب نے تینوں میرا ساتھی بنا دیتا ہے. فرمایا عمل تے کوئی نظری نہیں آیا پر تیری ماں بے کے پتہ چلی ہے اے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کھچ جنت چلی جاندیاں. فرمایا تے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کے جنت چلے جا دیا. میری ملت دے نوجوانوں ماں دیاں دعاواں, ماں دیاں دعاواں پاجیاں پچھلیاں امتاں دا ولی ہوئے تے پاویں اس امت دا ولی ہوئے. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماواں والے ماواں والے جد گودی لیٹن مل جائے کل خزانہ اے ماواں باج ماواں باج محمد بخشاؤ اے سارا جگ ویرانا اے ماواں باج محمد بخشاؤ اے سارا جگ ویرانا. نوجوانوں جے ماں دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھیں
نبی کریم دی ماں 6 سال دی عمر چ چھڑ گئی سرکار دی امی جان دا 6 سال دی عمر چ وصال ہویا ساری زندگی میرے نبی نے ماں دے بغیر گزاری ساری زندگی کملی والے ماں دیاں یاداں کچھ گزار دیتی نوجوانوں جڑے ویلے میرے نبی ہجرت کر کے مدینہ طیبہ آیا ادھر اما حلیمہ بن سعد قبیلے دے اندر فرما دیا میں وڈیری ہو گئی فرما دیا میری کمر جھک گئی اما حلیمہ اپنے بن سعد قبیلے دے اندر جا رہی فرما دیا نے 2 کڑیاں اللہ پیاں کر دیاں ایک کہن لگی نے سنیا مدینے کا نبی آیا ہے او چند دے 2 ٹوٹے ہی کر دیندہ ہے دوسری کہن لگی میں سنیا سورج ڈوبا موڑ لیندہ ہے ایک کہن لگی نہیں میں سنیا ہے پتھروں دا کلمہ پڑھ دین ایک کہن لگی درختانوں کول بلا لیندہ ہے ایک کہن لگی ابو بکر دے بوئے دا پانی بردہ ہے ایک کہن لگی عمر ہر ملیوں دے چہرے والے میں اخدا رہن دیں ایک کہن لگی عثمان تے علیو دے بوئے تے بیٹھے رہن دیں اما حلیمہ فرما دیئے لاتھی ٹیک دی جاواں ٹر دی جاواں سن دی جاواں بچو ایک بول کے کہن لگی میں سنیا دا نام محمد سنیا دا نام محمد جدو کملی والے دا نام آیا اما حلیمہ فرما دیا انج لگا جی میں کسے محبت دی زنجیر پا کے روک لیا اما حلیمہ اپنے اپنوں کہنے لگیا نہیں حلیمہ نہیں آتے تیرے چند دیاں گلپیاں کر دیا اما حلیمہ نہ کملی والے دی محبت نے اس ویلے جدو چھلکی نہ سینے چا محبت تے اما حلیمہ دا دل کرے چالنی حلیمہ نہیں چالنی مدینہ محمد نو ویکھ کے آئیے بڑے عرصے گزر کے محمد نو ملیا سیالکوٹ تے فیصل آبادی پنجابی زبان چاکھاں تے اما حلیمہ پوندے پیری مدینے والی ٹک پئی سلا صاحب پوندے پیری اما حلیمہ مدینے والی ٹر پئی تے اما حلیمہ فرما دیا میں رستے چ وچار کر دیا اما نہیں حلیمہ ایتھے تے پتر افسر بن جائے تے ماپیاں نو بلانے چھڑ جاندا ہے پیسے بہتے آ جانا کوٹھی کار مل جائے تے ماپیاں نو بلانے چھڑ جاندے وڈے کول پیسے آ جانتے ہو کہندہ امی نو کو وہ نکے وال روے تے نکے کول آ جانتے ہو کہندہ امی نو کو وہ وڈا بھی تے توڑا ہی پتر ہے اما حلیمہ نو خیال آیا ہوتے خدا دے عرشہ دا پرونا بن گئے تے حلیمہ پتہ نہیں تینو پہچانے کے نہ پہچانے نہیں خبریں بلاوے کے نہ بلاوے یہ بچار کر دی اما حلیمہ مدینے والا رہی تے در صحابہ کے بار فرما دنے اسی مقام جارانہ تے نبی کریم علیہ السلام دے نل بیٹھے حضور صحابہ نو گوشت پہ تقسیم فرما دے اچانک صحابہ فرما دنے اس سامنے گلی تے گلی دا موڑ ایک مائی نے مڑیا فیصل آباد دے نوجوانوں میرے نبی دی نگاہ رحمت جدو مائی دے چہرے تے پئی نا صحابہ فرما دے نبی کریم سب کچھ چھوڑ کے انج ٹر پہ جوے کسی نے جان دے ہی نہیں مائی والے دوڑے میرے نبی کملی والے جا کے تے مائی نو جب تھا ہی مار لے مائی بھی رو رہی جو میرے نبی بھی رو رہے بڑی دیر تک مائی تے نبی پاک روندے رہے مائی ٹورن لگی تے نبی کریم نے مائی نو اپنے بازو اندر سہارا دیتا تے مائی نو نال لکھے آرے او یار سچی دسو او پیر آوے تے مرید اٹھ کے کھلون دیں استاد آوے تے شاگرد اٹھ کے کھڑے ہوں دیں او یار مرشد آوان تے مرید اٹھ کے کھڑے ہوں دیں تے جدو کملی والے ہی اٹھ کے کھلو جان تکی دی جرہ سی بیٹھا رہندہ جتھے حضور ہی اٹھ کے کھلو جان میرے آقا اٹھ کے کھڑے ہوئے تے جا کے مائی نو لیا صحابہ اٹھ کے استقبال کی تا کون آگے ہے کیڑی مائی آگے مائی بیٹھن لگی تے میرے نبی نے اپنے قدیہ مبارکہ تو مزمل دی چادر تے متصر دا کمبل اتار کے مائی دے قدمہ تھلے بچھا دیتی مائی میرے نبی دی کملی مبارک تے بیٹھ گئی ہن میں کیڑا رنگ دیوا میرے نبی مائی دے سامنے نا اتحیات دی شکل چو دوزانو ہو کے تے اس طرح بیٹھ گئے مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئی ہاں صحابہ فرما دینے سا چان ٹوٹ دا تے ویکھیا سی سورج مردہ تے اساں ویکھیا سی پتھراں نو کلمے پڑھ دیتے اساں بھی ویکھیا تے درخت ٹوٹ دیتے اساں ویکھے پر نبی دا بچپن اساں نہیں سی ویکھیا لوریاں تے نہیں ساں نہ ویکھیا او حلیمہ دے گھر میرے نبی دا ٹھمک ٹھمک کے ٹرنا تے نہیں ساں نہ ویکھیا تے مائی نے نبی دا جدو بچپن شروع کیتا نا مائی نے جدو دسیا نا سونے تو کیویں لپٹ کے میں نہ پیار کر دا سے اور نبی دا اما حلیمہ دیاں بکریاں چاروں دا جدو ذکر آیا نا
تے حلیمہ دیاں لوریاں دا جدو ذکر آیا صحابہ سارے بڑے انہماک نہ مائی دیاں گلاں سن دے تے مائی نو جدو چکھا ہی پیار آوے نا وہ نبی دا متھا ہی چوم لوے صحابہ فرما دے نے سانو خیال آوانو جدے جوڑیاں نو خدا دا عرش ترسد ہے او مائیو دا متھا ہی چمی جاندی ہے مائیو دا متھا ہی چمی جاندی ہے پتہ نہیں کتنی دیر نبی دا بچپن بیان ہوندہ رہا نبی دا ملاد مائی سنا دی رہی تے سرکار سن دے رہے صحابہ سن دے رہے بڑی دیر تک مائی گلہ سنا دی رہی نبی پاک بھی رو رہے صحابہ بھی رو رہے مائی نبی پاک دا متھا چم چم روے نوجوانوں آخر کچھ دیر دے بعد مائی اٹھ کے کھڑی ہو گئی تے مائی کہن لگی وے سونے ہن میں چلنی میرے آقا نے مائی نو 40 بکریاں عطا کیتیاں مائی نو دنوں تے دینار دیتے مائی ٹرن لگی میرے نبی نے مائی نو جفا مار لیا سرکار دے درد نال روئے صحابہ دیاں چیخاں نکل گئیاں فرمایا ماں میں اپنی امی تو بڑا اداس میرا بھی جی کردہ میں امی آکھاں میری ماں نے پتر کے سینے لگا لوے اماں جی ذرا جلدی آیا کرو میرا امی نو ملن جی کر دے تسی آ جاندے ہو میری ماں والی حسرت مک جاندی ہے اماں جی ذرا جلدی آیا کرو مائی نے رو کے متھچ میں آؤ کہن لگی وے سونے روی نہ ہو وے تیری ماں صدقے جاوے وے میں آؤں دی جاندی روانگی مائی ٹھری میرے نبی مائی دے نال ٹھر دے جا رہے بڑی دور جا کے مائی کہن لگی وے سونے ہن میں چلنی ہوں مائی ٹھر دی جا رہی میرے نبی مائی دی کنڈوے کے روئی جا رہے جدو مائی نگاہ تیوں جلے ہو گئی میرے آقا اپنی جگہ تے بہ کے بڑی دیر روندے رہے صحابہ نے عرض کی تھی کملی والی آؤ آج کڑی نصیبہ والی مائی آئی ہے میرے آقا نے فرمایا صحابہ اس مائی دیاں بڑیاں شانہ نے عرض کی تھی سونیا شانہ دیا ہوئی بڑیاں نے اور نبی دا متھائی چمی جاندی ہے سونیا مائی کون ہے فرمایا صحابہ یہ شانہ والی مائی ہے نہ نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں 4 دریاں میرے ملت دے نوجوانوں میرے آقا فرمایا صحابہ جو محمد دی دائی حلیمہ آئی ہوئی سی اجے تے میرے نبی دی دائی آئی ہے تے جے کدے مائی آ جائے جے سیدہ آمنہ آ جائے پھر میرا نبی ماں دا کیوں ادب کرتا سرکار نے دسیا او میری امت دے نوجوانوں ماما رو رون نہ دیا جے او میرے نوجوانوں کدرے باپ رو رون نہ دیا جے انہاں دی اکھ چ جدی وجہ تو اتھرو آ جائے اوہی تے بے ادب ہے جدی وجہ تو ماں تے باپ دی اکھ چ اتھرو آ جائے کوئی گستاخ ہے انہاں نو رون نہ دے آجے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا ماں مرتے ماں پہ مکی دے ویر مرن بیڑا بیلا اے باپ مرے محمد بخشاؤ تے مک جان دعا جے میں لاؤ اے باپ مرے محمد بخشاؤ مک جان دعا جے میں لاؤ ہونو بابا جی نے نعرہ لگایا اتھے بچہ نعرہ لگا رہا سی اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید انہیں ولی نے زمانے نعرے فرید کیوں لگ دینے او بولو سبحان اللہ
اے نعرے وچ ہی میری تقریر ہے ساری سمجھن واسطے اتنا بھی کافی ہے کہ بابے تے بڑے نے نعرے فرید دے کیوں لگ دے آؤ نہ رل کے چلیے پاک پتن تے چل کے بابے کو لو پوچھئے بابا جی ہر پاسے فرید فرید کیوں پی ہون دی آج بھی بابے دی خبر چو آواز آبے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے ماں دا او ماں جنہیں بچپن چاہ کیسی فریدہ پتر نماز پڑھے اکھر امی نماز پڑھیے تو کی مل دے ماں نو پتا سی انہوں شکر پسند دے امی نے فرما پتر نماز پڑھیے تو رب شکر دے دے اذان دی آواز آئی تے امی نماز پڑھیے امی نے فرمایا تو وضو کرتے میں مسلح بچھاما پوڑی بنا کے نہ شکر دی تے ماں نے مسلح دے نیچے رکھ دیتی نماز پڑھ کے سلام پھیر کے عرض کی تھی امی شکر تے نہیں ملی امی نے فرمایا پتر جو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے رکھ جاندے نے مسلح اٹھایا شکر نکلی کھادی لطف آیا اگلی اذان ہوئی تھی آکھیا امی نماز پڑھیے امی نے فرمایا تو وضو کرتے میں مسلح بچھاما وہ وضو کر رہے تھے ماں نے پوڑی بنا کے مسلح دے نیچے رکھی پھر شکر کھادی پھر لطف آیا تے ماں نے نا اس ویسے میں ماں دیاں عظمتہ تو قربان تے واری تے صدقہ ہی جاواں اس ساری کائنات ہی وار دی اس ماں دے جوڑیاں تو جنہیں شکر دیاں پوڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا پتر نمازی بنا لیا نمازی بن گئے نا ایک دن بارویں کھیل کے آئے تھے آپ ہی مسلح بچھامن لگے امی نے بیٹھ کے فرمایا فرید فرید پتر وضو تے کر لے آنکھیں امی وضو کر کے باروں آیا اتنا کیا کہ فرید نے نماز نیت کر لینا تے ماں گھبرا گئی ماں نے دوڑ کے مسلح بچھا لیا نوجوان ادھر مسلح تے فرید ادھر ماں کمرے جو مسلح تے سجدے جرو کے کہن لگی یا اللہ اجماں دی عزت رہ اج ماں دی لاج رکھنی اج شکر نہ ملی ماں دا بھید کھل جائے گا عرض کی دی اللہ کدھر میرا فرید بے نمازی نہ ہو جائے عرض کی دی اللہ اج ماں دیا لاجاں رکھنی آنی اس دردنا علماء سجدے سے روئی ادھر فرید نے مسلح چکیا آواز کیا کہ اماں جی آکی ہے اماں نو خیال آیا اور شکر کوئی نہیں ماں دوڑ کے آئی ماں نے بکھیا مسلح تھلے شکر دا دریا پیا چل جائے پوچھ دینے اماں جی آکی ہے متا جو کے سینے لگا کے پرمندیاں نے فریدہ اگے میں رکھ دی رہی ہوں یا جیو نہ رکھی سبحان اللہ زندہ یہ میرے والد صاحب شاباش نہیں او لطیف حاسی صاحب میرے والد صاحب دا نام ہے میں نے بہت ہی خوشی ہوندی ہے کہ جدو میری جگہ کو میرے بابا جادہ نعرہ لگا ہوئے تھے الحمدللہ الحمدللہ یہ انہاں دیاں تربیتاں میں اپنی بچپن چ اپنی جوانی چ اپنے والد صاحب نو تہجد نماز چھڑ دیا نہیں ویکھیا میرے خاندان دی کوئی مائی کوئی بابا کدے میں تہجد نماز چھڑ دا نہیں ویکھیا تے میں اپنی چار پائی بچپن چ میرے والد صاحب دے نال ہوندی سی تے میں ویکھیا اپنی بے شمار واری زندگی چ کہ سجدے رات نو رو کے تہجد ویلے دعا کی کر دیندے سن یا اللہ میرے اس پتر نو عالم دین بناویں یہ اسے بابے دیاں دعاواں دا کمال ہے الحمدللہ تو میرے سائیاں دے جوڑیاں دی خیرات ہے تو میں نے زیادہ خوشی ہوندی پھر الحمدللہ 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے او میری ملت دے نوجوانوں جے مرتبے لینے جے تصویرے اٹھ کے امی دے پیر تے ابو دے ہاتھ چمیا کرو کوئی بھی مرتبہ لینا چاہیے آج کل یونیورسٹیز اور کالجز دے نوجوان پڑھے لکھے ساڑھے کل سوال کر دینے خطیب صاحب سکالر صاحب مقرر صاحب عالم صاحب تسی ممبران تے بے کے ماں باپ دی بڑی شان بیان کر دیو انہوں دے حقوق بیان کر دیو مگر کیا اولاد دے حقوق نہیں
میں سوال پوچھا کی کہنا چاہ رہے تھے، بچے کہنے نے آسی صاحب، بچیاں بھی آکے پوچھ رہی ہیں آسی صاحب ابو جی گھر وچ چھڑک مار دیندے نے، کلاس فیلوز دے سامنے ڈانٹ دیندے نے، بےزتی ہو جاتی ہے۔ اسی فیل کرنے ہیں کہ ساڑھے ابا جی سانوں دوستان دے سامنے بھی ڈانٹ دیندے نے، تو ابو نو بھی تو کچھ خیال کرنا چاہیے نا۔ امی ساڑھے نال ذرا سختی زیادہ کرتے نے، تو اسی کی کریے؟ لو میں تو انہوں ساری تقریر دا نچوڑ جملہ عرض کر دے، میری ملت دے نوجوانوں جدو ماں باپ غصے چ ہوون، اپنے ماں باپ دی سختی نو سر سٹ کے ہس کے برداشت کر جانا، انہوں وبالوالدین احسانا کہندے نے۔ ہن بولو سبحان اللہ۔ انہوں ہی تے ماں پیاں دا ادب کہندے نے۔ تے جے ابو نے تینوں تھپڑ ماریا تو اکھ کڑ کے گھوری پا کے ویکھ ہی لیا نا، تیری زندگی دیاں نیکیاں ضائع، تیرا کوئی حج قبول نہیں تے تیری کوئی نماز قبول نہیں۔ اپنے والدین دی سختی نو ہس کے برداشت کرنا، انہوں ماں پیاں دا ادب کہندے نے، انہوں وبالوالدین احسانا کہندے نے۔ مت کدرے جدو سختی جو ہومن غصے جو ہومن تے مت کدرے نہ دے غصے دا جواب غصے چ نہ دے نہیں، تیری ساری زندگی دے عمال ضائع ہو جا من گئے۔ میری ملت نوجوانوں، ایک نوجوان ملک شام دے اندر بیٹھا تو دے کرنا چ آواز آئی، سنیا کہ مدینہ نبی آیا جدے تے راضی ہو جے رب راضی ہو جاندہ۔ انہوں خیال آیا نماز روزے حج زکاة عمل صالح نہ رب راضی کراں، خورے راضی نہ ہوئے تے مدینہ جا کے دا یار ہی نہ راضی کراں، وہ آپ ہی راضی ہو جائے گا۔ اٹھڑے ملک شام تو جدو مدینہ طیبہ آیا تے حالت ہوگی، کپڑے پھٹ گئے، جتی ٹوٹ گئی، والا میں دھوڑے آکے مدینہ دیاں دیواراں چومدہ تے نکے نکے بچیاں نو سینے لگا کے روندہ ہے، مدینہ دی مٹی سینے نہ ملدہ کہ او شہر ہے جتھے او واسدہ جڑا راضی ہو جاتے رب راضی ہو جاندہ ہے۔ اے میرے نال مدینہ طیبہ گئے، اے بچہ میرے نال گیا، کئی بچے ایتھے ماشاءاللہ عمیر میرے نال گیا، اے عدنان بچہ میرے نال مدینہ شریف گیا، کئی بچے میں تھے دے شمار مثالہ دے سکنا۔ اس سال بھی میرے نال گئے نا تے جدو گڑی چو اترے نا سی مدینہ شریف، پہلا قدم اسا مدینہ شریف دی دھرتی تے رکھیا نا تے میرا بیٹا بھی نال سی، میں کہا بیٹے سارے لمبے لمبے سانس لبو تھے، میرے نبی سے سامہ دی خوشبو ہے، میرے نبی دے سانساں دی خوشبو نو محسوس کرو تھے۔ او مدینہ دی پرکیف فضا، او مدینہ دی پرکیف ہوا، میرا ایمان کہندہ چمدہ یوے گا نالے روندہ یوے گا، نالے پردہ یوے گا، تینو چم چم سینے نال لاواں نی مٹیے مدینہ دیے، تینو چم چم سینے نال لاواں نی مٹیے مدینہ دیے، تے لکھوار صدقڑے میں جاواں نی مٹیے مدینہ دیے۔ نوجوانوں چمدہ چمدہ مسجد نبی تے دروازے چے آیا، پکار کے کہنے لگا السلام علیکہ یا محمد، دیوالی نے انہوں قریب بلایا، فرمایا کدھر آیا کتھوں آیا ہے؟ کہنے لگا جلدی کرو میں محمد نال ملا دیو۔ فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے آئے، انہیں رو کے نبی کریم دے قدم پڑھ لیں۔ کہنے لگا سونے آیا میں سارا جگ چھڑے آیا ہوں، سن کے آیا تو راضی ہو جائے رب راضی ہو جاندائی، سونے تینوں راضی کر کے رب راضی کرنے آیا ہوں۔ اللہ حضرت فرما دینے خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا چاہتا ہے رضا محمد
محمد کہن لگا سن کے آیا تو راضی ہو جائے رب راضی ہو جاندہ بل سوف یعطیک ربک فترضی رب انج راضی ہے جے تو راضی ہے سنیا میں تینوں راضی کرنے آیا ہوں میرے نبی نے کلمہ پڑھایا نوجوانوں اپنی نگاہ رحمت نہ دے گھر چ دیکھے آؤ سرکار نے فرمایا آن والے آ جدوں گھروں ٹری آس ہیں دس تیرے گھر دا کی حال سی تیرے گھر والے دا کی حال سی اج مہینے دے بعد جدوں گھر دی یادیں آئی او نوجوان رونے لگ پیا کہن لگا کملی والے آؤ ماں پیوں دی کلی اولاد جدوں میں ٹریا میری وڈیری جی ماں نے سینے لا لیا تے امی کہن لگی وے پترا تے نہ جاویں ماواں پتراں دی جدائی چ مر جاندیاں نہیں تے پترا میں تینوں وے کے دن تے رات گزارنی آ تو ٹر گیوں میں مر جاواں گی عرض کیتی سونیا میرے وڈیرے جے باپ نے سینے لا لیا اپنے آکھیا پترا پتر جوانے ہون پیواں دیاں صدراں جوان ہو جاندیاں نہیں پترا تینوں نہ ویکھا میرا دن نہیں چڑھدا پترا مینوں وڈیرے نوں چھڈ کے نہ جاویں پترا میرا سہارا ہی کوئی نہیں پترا میں مر گیا مینوں کون سنبھالے گا عرض کیتی سونیا میری ماں ہی روندی رہ گئی میرا ابا روندا رہ گیا میں گھروں نکلے آیا وڈیرے دروازے چ کھلو کے میری کنڈ وے کے روندے رہے سونیا راضی ہو جاؤ میں جلدی کر جانا میرے ماپے پہ روندے نے میرے نبی دیاں کدے اتھرو آ گئے فرمایا نوجوانا کدھر آیا ہے عرض کردہ سونیا تینوں راضی کر کے رب راضی کرنے آیا فرمایا جی دے ماں پہ روندے ان محمد راضی نہیں ہوندے فرمایا جا کر چلا جاؤ جڑے وڈیرے نو روندیاں چھڑے آیا ہیں انہاں نو راضی کر لے مدینے نہ ہوئیاں میں راضی راضی پھر دا فیصلہ بعد دی گلی چوبے تے گھر ماں پہ راضی ہون سمجھ تیرا خدا راضی ہے تیرا نبی تیرے تے راضی تے پھر دا مدینے دی گلی چوبے تے گھر ماں پہ روندے ہون تیرا خدا تے رسول تیرے تے راضی کوئی نہیں اللہ تے نبی نو راضی کرنا ہی تے گھر وچ پہلے نہ وڈیرے نو راضی کر اے جی میں راضی ہومن نا او میں کر لیا کر یاد ہی بچپن تینوں ایک کیمیں راضی کر دے رہے کیمیں راضی کر دے رہے جی میں تو راضی ہوندہ سا اے او میں راضی ہوندے سا تو ہسدہ سا ہس دے سا تو روندہ سا روندے سا اج جی میں راضی ہونا انجو تو کر لیا کر انہ دی رضا وچ اپنی رضا تے اپنے خدا تے رسول دی رضا سمجھ میرے نبی نے فرمایا رضا الرب فی رضا الوالد فرمایا باپ دی رضا جو خدا دی رضا ہے میں عرض کر رہا سا کہ بڑے بڑے اولیاء دی جا کے نا زندگی دا مطالعہ کر کے دیکھیے میں تے جتنے انہوں پڑھیا میں نے پیچھے ماں دیاں دعاویں نظری آئیں میں اکثر گل سنانا بخارا شہر دی نوجوان بچی دی شادی ہوئی انہیں ہر عورت دی طرح دعا کی تھی یا اللہ میں نے ایک پتر عطا فرما سکھ پتران دی ڈاڈی ہوں دی اکھر لوگ سے آنے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے شادی ہو جائے نا یار میرے کل ہر بدھ والے دن مائیاں وڈیریاں بچیاں لے کے آ جان دیا کہندی حافظ جی اپنی پہنوں تبیز دیو انہوں کو وظیفہ دسو چورہ شریف دے تُسی خلیفہ و فیضان عطا کرو اللہ نے اولاد نہیں دیتی 10 سال ہو گے شادی انہوں کو کہندہ 15 سال ہو گے کہندہ 14 سال ہو گے 10 سال ہو گے شادی نہیں تبیز دیو انہوں کو اللہ اللہ کر کے دیو کرنا پتر دے وے کیوں پتر دے وے حالانکہ اس عورت نو پتا ہوندہ کہ جدو بچہ میرے شک میں چاہ گیا نہ میں ٹھنڈا کھا سکنی ہاں نہ میں گرم کھا سکنی ہاں نہ میں مٹھا کھا سکنی ہاں نہ نمکین زیادہ کھا سکنی ہاں زندگی دیاں ساریاں لذتاں میری زبان تو اتر جانی ہیں میں کچھ نہیں کھا سکنا میں نے دوائی بھی کھانی پینی ہے رات نو سون لگیاں بھی پرہیز نل سونا ہے
نہ دن آرام تے نہ رات آرام تے جدو بچے نو جنم دا ویلا آنا ہے اس ویلے میری زندگی تے موت دا سوال ہونا ہے بچہ دنیا تے آ گیا تے راتاں جاگ جاگ کے تے دن سارے کام بھی کرنے نے تے پتر نو بھی سنبھالنا ہے اپنے منہ دے لقمے نکال کے ادھے منہ چ ڈالنے نے اپنے خون نالے دی پرورش بھی کرنی انہوں پتہ میں اتنی مصیبتاں جھلنیاں نے پر پھر بھی کہندی ہے پتر دے اپنی ماں دا اپنے نال پیار ہوئے بچہ تھوڑا جا آوارہ ہو جائے نا تے ملک صاحب جدو باپ جھڑکے نا آکھے نا باپ کے آج جنو آلیں دے میں دے علاج کرنا تھوڑا لیٹ ہو جائے تے ماں کھانا نہیں کھان دی باپ بھی کھا لیندہ ہے بہنہ بھی کھا لیندی یعنی بیر بھی کھا لیندے ماں نہیں کھان دی پتر نہ آوے تے دیاں پوچھنا امی آج روٹی نہیں کھا دی تے پتہ کی کہن دی میں نے آج پوکھ نہیں اے نہیں کہن دی میں نے پتر دی اڑی کہن دی میں نے پوکھ نہیں باپ تھوڑا جا پتر نو ڈانٹے تے جلدی جلدی باپ تے پتر دے درمیان آ جاندی ہے باپ ماں نو ڈانٹ کے کہن دے تو ہی بگاڑے آئے کہن دی ہاں میں ہی بگاڑے آئے اور پتر دی ساری ڈانٹ آپ کھا لیندی ہے میرے پتر کو کچھ نہ کہے تے جے کدے آپ ہی پتر تے ناراض ہو جائے نا تے پتر نو کچھ نہیں کہندی ہے تیری ماں مر جائے تیری ماں ہی مر جائے پتر نو پھر بھی کچھ نہیں کہندی اپنے آپ نو کہہ لیندی خورے کیڑی مٹی نہ رب نے ماں دا دل بنایا ہے میری ملت نوجوانوں اس بخارا شہر دی بچی دی شادی ہوئی تے نے عرض کی تھی یا اللہ میں نے پتر دے رب حبلی من صالحین سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ دیوانے تے سیانے اے میوہ نبیہ بھی منگیا کر کر عذر بہانے تے مائی اس بچی نے عرض کی تھی جب پتر دے میں گیا نا تے او دا نام محمد رکھاں گے تے تیرے محمد دے دین دا عالم بناواں گے اولاد منگو تے نیک منگیا کرو صرف اولاد نہیں آکھا کرو ربا نیک تے سالے اولاد تندرستی والی تے نیکیاں والی عطا کر اللہ نے پتر دیتا تے ماں پہ پال دی پر اس دن ماں دا کلیجہ کھمب گیا جس دن پتر ٹرن پھرن دے قابل ہویا تے بچہ ٹھوکنا کھا کھا کے ڈگ دے ماں نے غور کیتا کہ بہت زیادہ ڈگ دے غور کیتا تے ماں دا کلیجہ پھٹ چلیا کہ پتر دیاں اکھیاں تے ہیں پر اکھیاں چ نور کوئی نہیں پتر پیداشی نبی نہ پیدا ہویا ماں چیخا مار کے رو کے مسلح بچھا لیا مسلح جرو کے کہن لگی یا اللہ میں تانی سی منگیا میں تے منگیا سی پتر دے میں کا دین دا عالم بناواں گی قرآن دا حافظ بناواں گی عرض کر دی یا اللہ میں تے سوچیا سی پتر عالم بنے گا لوگاں دا سہارا بنے گا اے دی آنکھاں چ نور کوئی نہیں ساری زندگی پتر ٹھوکراں کھاوے گا لوگاں دے سہاریاں دا محتاج رہے گا سجدے چ رو کے کہن لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی سجدے چی آنکھ لگ گئی ایک سونا جا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا ہی اٹھ کے ماں نے کہ پتر دی آنکھاں دا نور واپس آ گیا اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی آج جنہوں دنیا امام بخاری کہندی ہے پتہ لگیا پاویں ولیاں دا امام ہوئے پاویں تابعین دا امام ہوئے پاویں محدثین دا امام ہوئے پچھے دعاواں ماں دیا پچھے دعاواں ماں دیا تو لو نوجوانوں فیصلہ باد والے ہو پتہ چلیا اگلے تے پچھلے نو سارے نو مقام ماں دی دعا نال ملے نے تے بس اے بھی گل یاد رکھیو جنت ماں دے قدمہ تھلے تے روٹیاں ابو دیاں پکاوے کپڑے ابو دے دھوے جتی ابو دی پالش کرے تے جدے قدمہ تھلے جنت او مائی جڑے بابے دیاں خدمتاں کر دی او بابے دی کنی کو شان ہوئے گی اس بابے دی کنی کو شان ہوئے گی لہٰذا امی دا ادب کر دیو کیونکہ وہ جنت ہے تے ابو دا دینا ود کریا جے کیونکہ وہ جنت دی بھی جنت ہے تیر میری جنت ماں کو لے تے ماں دی جنت ابو کو لے اللہ تعالیٰ ساڑی حاضری قبول فرمائے مہر برادران واللہ برکات عظیم عطا فرمائے آمین واخر دعوایا ان الحمدللہ رب